پڑھو اجازت ہے قبلہ میں پڑھا نعرہ تکبیر اللہ کا نام بلند بلند آواز دے نال نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول نعرہ حیدری یا نعرہ حیدری یا دو جہان دی سینڈ دشمن تے لعنت دو جہان دی سینڈ دشمن تے لعنت دعا کرنا جتنے قدموں تو دنوں مر چل کے آئے ہو مولا تھوڑا ٹورا قبول کرے مولا تھوڑی دعاواں قبول کرے مولا تھوڑی آساں توڑ چڑھائے مولا تھوڑا دنیاوی دکھاں مصیبتوں تو امان تے پناہ دے بانی مجلس دا ویڑا وستا رہے دھیاں پتراں نال بھیڑاں بھیراواں نال پورے خاندان نال مولا اس نوں آباد و شاد رکھے بانی مجلس دا خرچ خراجات لنگر نیاز امام زمانہ اپنے دربار وچ قبول کرے تمام ذاکرین کرام دا پڑھیا بمائے میں حقیر دے امام زمانہ اپنے دربار وچ قبول کرے صلاۃ پڑھو حسین بادشاہ دے نام اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات پڑھو ابتدا مکون بسم اللہ اللهم صل على محمد وآله
ਮੈਂ ਕੋਈ ਆਪ ਪੁੱਤਰ ਦਸਾਂ ਮੈਂ ਕਿਆ ਮੈਂ ਤੂੰ
ਤਵੀਓ ਦਰਦ ਕੀਆ ਹਮ